چھوٹا سی نا تسی سوچ سکتے ہو انگریزاں کس طریقے نال میزائل ماریا مسجد دا گنبد توڑ کے پھر خالد بن ولید دا مزار دا گنبد توڑ کے تے آپ دی قبر نو جا کے وہ میزائل لگیا انگریز ستے ہوئے نہیں سن انہوں نے پتہ سی خالد دے ہاتھ 9 تلوارہ ٹوٹیاں یا 12 ٹوٹیاں تے خالد جڑا او 40 بندے لے کے تے لکھاں دے لشکر جا وڑیا ہاں جی وہ جان دے سن اس بابے کو بدلا سی کیویں لینا ہے ہاں جی تے میں اخباراں انہاں دناں پڑھدا رہا دنیا دے کسے ایک مسلم حکمران نے ایدی مذمت نہیں کی ہاں اے چور نال کھڑی ہو سکتی قوم لیکن خالد بن ولید تا کام جے کوئی نہیں کیتا کام تا انہاں چوراں کیتا جنہاں ختم نبوت تے ڈاکے مارے میں نہیں سمجھ آتی کلمہ پڑھن تو بعد کوئی بندہ انہاں نال کیویں کھڑا ہو سکدا میں وہ جے اسلام کوئی دسے میں اصل پڑھیا کوئی نہیں ہو جائے اسلام خالد بن ولید حضرت سیدہ زینب دا مزار